ذرا مدے نال آگ سبحان اللہ ہن توجہ فرما میں خود گل سید الانبیاء تو شروع کرنا ہاں محبوب خدا صلی اللہ علیہ وسلم آپ سرکار جدوں جنگ بدر والا تشریف لیا رہے سن جنگ بدر والا رہے سن محبوب خدا صلی اللہ علیہ وسلم سرکار نے ہاں جی اپنے صحابہ نو ایک ایک اونٹ دے اوتے تین تین صحابہ نو سوار کرایا ہوئے کیتا سی کیونکہ سواریاں تھوڑیاں سن سوار چوکھے سن واری نبی پاک نے بن دتی اینا سفر اینے بندے چڑھ سوار ہون اینا فلانا چلے گا پھر جناب دوسرا سوار ہوئے تے دو جناب جڑا بیٹھا سی وہ چلے گا محبوب خدا صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دے نال مولا علی سرکار دی واری آ گئی محبوب خدا سرکار دے نال حضرت مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ سرکار دی تے حضرت ابو لبابہ دی واری آئی یہ دونوں صحابہ نبی پاک سرکار دے نال سن ہن اونٹ ایک سی سفر کرنا وے ایک اونٹ سی اللہ دے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم سرکار آپ اونٹ مبارک دے سوار ہوئے آپ دے نال ایک صحابی سوار ہوندے نے تے ایک مہار پھڑ داوے ہن جدوں واری آئی مہار پھڑن دی محبوب خدا صلی اللہ علیہ وسلم سرکار دی آقا نامدار مہار پھڑن لگے تے صحابہ حضرت علی تے ابو لبابہ عرض کردے نے یا رسول اللہ ساڈے ماں باپ قربان ہون مہربانی فرما سونیا اسا غلام خدمت واسطیاں مہار اسا پھڑاں گے تساں اونٹ دے سوار ہی رہو میرے آقا نامدار نے فرمایا تساں میرے نالوں اجر و ثواب دے زیادہ محتاج نہیں جویں تانوں لوڑ اجر دی ایویں محمد نوں ہی لوڑ ہے ذرا مزے نال آگ سبحان اللہ میرے آقا نامدار نے فرمایا مان تما بے اقوا منی تسا میرے نالوں ود طاقتور نہیں میرے نالوں ود زورور نہیں جو تسا پیدل چل لو گے تے میرے کول نہیں چلیا جانا نا فرمایا تسا میرے نالوں ود طاقتور نہیں وما آنا بے اگنا انل اجر من کما تے میں تسا نالوں میں اجر ثواب دا جناب بے نیاز نہیں ہاں جی میں بے پرواہ نہیں تواڈی نسبت جویں تانوں لوڑ اجر دی ایویں محمد نوں وی لوڑ او خدا دے بندیا میں پڑھ کے گل حیران ہویا ہووے اللہ دا محبوب پر آپ فرماتے ہیں میرے یارو